اعوذ باللہ من الشیطان الرجیم۔ میں اللہ دی پناہ وچ آنا این شیطان مردود دے شر تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع کرینا جیڑا بہوں وڈا مہربان ہے، بہوں زیادہ رحم کرن والا ہے۔ الحمد للہ رب العالمین۔ سارے تعریفاں اون اللہ واسطے ہن جیڑا سارے جہاناں کو پالن والا ہے۔ الرحمن الرحیم۔ بہوں وڈا مہربان ہے، بہوں زیادہ رحم کرن والا ہے۔ مالک یوم الدین۔ اے اللہ تو انصاف دے جہاڑے تے بدلے دے جہاڑے دا مالک ہیں۔ ایاک نعبد و ایاک نستعین۔ یا اللہ اساں صرف تیری ہی عبادت کریندے ہیں، اساں صرف تیرے کنوں ہی مدد منگدے ہیں۔ اہدنا الصراط المستقیم۔ ساکو سدھا رستہ دکھا تے ساکو اون رستے تے چلا۔ صراط الذین انعمت علیہم۔ انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں لوگاں تے تو راضی تھی تے اپنے نعمتاں دا انعام کیتے۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ ساکو انہاں لوگاں دے رستے تے نہ چلا جنہاں لوگاں تے تو ناراض تھی گئے تے نہ انہاں لوگاں دے راہ تے چلا جڑے گمراہ تھی گئے۔